محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 030061711415۔ بزرگوں، معززات، روحانی ماں اور بہنوں اور بیٹیوں، دلی دعا ہے اللہ رب العالمین ساڑھے سبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے، اچھی آمین کہتے ہیں۔ ملک صاحب دی محبت ہے، اللہ رب العالمین اے دینی محبت نو قبول فرما کے ذریعہ نجات بنا دے، آمین کہتے ہیں۔ لکھ شکر ہے رب دیاں نظراں وچ اساں یار پسند ہو گئے ہاں، او دے محبوب دیاں حکماں دے دم دم پابند ہو گئے ہاں، تے تک کے حالات اس دنیا دا منظور بہت تنگ ہو گئے ہاں، جڑے دن دی دین دی سمجھ آئیے اسی غیرت مند ہو گئے ہاں۔ اچھی کہہ دو سبحان اللہ۔ جنہ دے دل وچ میرے آقا علیہ السلام دی محبت ہے، او ذرا بلند آواز جناب بہترین کر کے درود پڑھو، اللہم صلی علی محمد و آل محمد کما صلی تعالی ابراہیم و آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد و آل محمد کما بارک تعالی ابراہیم و آل ابراہیم انک حمید مجید۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دے نال محبت ساڑی ازلاں تائیں پکیے۔ ایک دن واسطے سرکار دے نال محبت ساڑی ازلاں تائیں، جنہاں دی کچی نہ بولیا دے، جنہاں دی پکی اچھی بولو۔ سرکار دے نال محبت ساڑی ازلاں تائیں پکیے، جنہوں پیار نبی دا مل جاوے، جنہوں رنگ توحید دا چڑھ جاوے، او بندہ کنہ لکیے۔ سرکار دے نال محبت ساڑی ازلاں تائیں پکیے، سرکار دے نال محبت ساڑی ازلاں تائیں پکیے، سرکار دے نال محبت ساڑی ازلاں تائیں پکیے، جنوں رنگ توحید دا چڑھ جاوے، جنوں پیار نبی دا مل جاوے، او بندہ کنہ لکیے۔ سرکار دے نال محبت ساڑی ازلاں تائیں پکیے۔ یا میرے اللہ، یا میرے اللہ، یا میرے اللہ، یا میرے اللہ، کر ذکر قرآن مدینے دا، کی دسیے شان مدینے دا۔ کر ذکر قرآن مدینے دا، کی دسیے شان مدینے دا۔ کر ذکر قرآن مدینے دا، کی دسیے شان مدینے دا۔ ہن ساری دنیا بھل گئی ہے، ہن ساری دنیا بھل گئی ہے، جس دن دیو نگری تکیے۔ سرکار دے نال محبت ساڑی ازلاں تائیں پکیے، کدھرے والفجر خدا آنکھے، کدھرے واللیل دیاں گلاں، کدھرے والفجر خدا آنکھے، کدھرے واللیل دیاں گلاں۔ ہر صورت اس دی شان اندر، ہر صورت اس دی شان اندر، پاویں مدنی ہے پاویں مکی ہے، سرکار دے نال محبت ساڑی ازلاں تائیں پکیے۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں جدو مدینے دے اندر گیا، مسجد قبلہ تین ویکھی،
مسجد بلال ویکھی ریاض الجنہ چ کھلوتا اود پہاڑ ویکھیا پھر مینوں کہنا پیا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنہ دا یقین ہے میرے نبی دا گھر بے مثال ہے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ سر کہہ دو سبحان اللہ گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت نو لے کے جائے گا اے پیار میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا کیویں پاجی گل سنیں غاران دے ویچ جا کے قرآن پڑھ دے رہے امت دے لئی دعاواں سرکار کر دے رہے غاران دے ویچ جا کے قرآن پڑھ دے رہے امت دے لئی دعاواں سرکار کر دے رہے امت دے لئی دعاواں سرکار کر دے رہے قرآن دا خلاصہ ہے اخلاق میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا عرشاں والے ربا ہے جڑے سیال کوٹ دے رہن والے ارد گرد آن والے اگر مل کے پڑھن آج رات ہی میرے نبی دا خواب دے اندر دیدار کرا دیویں کہنا چاہنا گھر بے مثال آقا دا رتبہ کمال جنہ مجمع آواز نہیں آئی گھر بے مثال دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت نو لے کے جائے گا اے پیار میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا مارا تمہارا کھا کے کلمہ پکار دا حبشی بلال آقا تو جند جانوار دا جنہاں نو بلال دے نال پیارا تے کھڑا کر کے کہہ دو سبحان اللہ حبشی بلال آقا تو جند جانوار دا حبشی بلال آقا تو جند جانوار دا جنت دے وچ وی پھردا اے حبشی بلال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا نبیاں تو ود کے جس نو معجزے عطائے نے امت دے لئی ہرس لے کے سرکار آئے نے ملک صاحب گل سن والی ہے دعا کرو میرے پرا ملک ناراض نے اللہ کرے راضی ہو جائے آمین ہی کہہ دیو نبیاں تو ود کے جس نو معجزے عطائے نے امت دے لئی ہرس لے کے سرکار آئے نے امت دے لئی ہرس لے کے سرکار آئے نے سب نبیاں نالو وکھرائے خطبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال میں بنجر زمین تے ایسا کلری تے بوٹے رحمتان دے لائے نی میر بانا ٹانگے جوگا پیسہ نہیں سی کول میرے تو جہاز جھٹائے نی
मेहरबाना ते घरों सियाल कोटिया नहीं सकदा सा ते हज उमरे कराए नी मेहरबाना छड़ा के सारे गंदियां कम्मां नू सीधे राह विखाए नी मेहरबाना कि सारे पढ़ो दरूद रसूल उते सल्लल्लाहु गूंज आ जाए सल्लल्लाहु। मेरा टाइम खत्म होने वाला है, फिर कदे मौका मिलिया हाजिर होवांगा। सारे पढ़ो दरूद रसूल उते ते रब विच कुरान फरमा दिता ओनू पता सी कईयां ने नहीं पढ़ना ताइयों विच नमाज दे पा दिता ते आप पढ़े फरिश्ते भी पढ़न सारे ते सानू पढ़न दा हुक्म सुना दिता। सियाल कोटियो सारे खुश हो जाओ सानू सोना नबी मुस्तफा दिता। जेड़े जेड़े सोने दे गुलाम बैठे ना ते खड़ा करके कह दो सुभान अल्लाह। और किथे याद है मौलाना मोहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह। सारे दर्द दिल ना दुआ करो अल्लाह दे वली जिथे लेटे ने अल्लाह दी कबर नूर ते मुनव्वर फरमाए। फरमाया करदे सन जनिया आमीना ने मन्निया मोमना ने ते कायनात नू सुखदा सा आया। सूरज चमकिया अपनी रोशनी थी पर अन्या नजर ना राया ते कई भजदे फिरन दौलत पिछे ते कईयां कुर्सियां बैन दा चा आया। हुसैन रीस नहीं तेरे मुकद्दरां दी तेरी वांडे अहमद मुस्तफा आया। किथे याद है मौलाना अली मोहम्मद शमशान साहब सत्याने दे रहने वाले। हुण मैं ओवर टाइम अगर आखो तो एक शेर सुना देवां जेड़े जेड़े सुनना चाहते हैं तो खड़ा करके कह दो सुभान अल्लाह। मलक साहब इजाजत है 5 मिनट की। मेरे भाई राणा साहब तशरीफ ले आए। दुआ करो अल्लाह मेरे भरा नू सेहत अता फरमाए। आमीन ही कह दो। मौलाना अली मोहम्मद शमशान साहब रहमतुल्लाह अलैह फरमाया करदे सन और सुनो सुनो सियालकोटियो कौन कहंदा नबी नू वड्डे भरा जी ना समझो उस कोड़े बेईमान नू गोली मार दिओ जेड़ा आखे मेरे नबी नू वड्डे भरा जी ना समझो। अजे जमीन नहीं हजर नहीं शजर नहीं दुनिया दा सिलसिला नहीं। मौलाना अली मोहम्मद शमशान साहब ने उस तकरीर नू नोट कीता है ओदी तर्जमानी कीती है। काफ कुन दियां मंज़ला अजे पहलियां सन ते जदों मेरे मुहम्मद दी लोई होई सी रब ने लिख दिता खत्म रसालतां दा मिट्टी आदम दी अजे गोई होई सी। आया सारे जहान ते ओ चन बन के जिदी विच बाइबल पेश गोई होई सी। समसाम जमीन नू पाग लगे जेड़ी मुद्दता तो पहले मोई होई सी। प्यार मुहब्बत नाल सुनाना चाहना जेड़े कहंदे सी मरांगे नाल तेरे
اج انہاں وی بازیاں ہاریاں نی جڑے ترس دے سن دید لئی دن راتی اج انہاں وی باریاں ماریاں نے تے جدوں خزاں نے باغ چ وال کھولے تے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے محمد بوٹیا جھوٹائی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے پھر آخری شیر سنو اور سیال کوٹیو مجمع وے کے دل ٹھر گیا بعض اوق بیٹھے ہو عرشاں والے ربا مسافر دیاں دعاواں سننا ہے جتنے بھی اسی بیٹھے ہاں اللہ سانو ساریاں نو تندرستی عطا فرما دے ایک چڑی سی نا درخت بیٹھی مالی نے روڑا ماریا اڑا دیتی وہ نال دیتے بہ گئی پھر روڑا ماریا اڑا دیتی تے جاندی جاندی چڑی ایک گل کر گئی تے آندی پتہ کی ہے لے وے دشت وچ کرانگی گزر اپنا وے میں ایتھے نہیں سیاد رہندی رہندی باغ اندر ہندا احسان تیرا گو میں قید رہندی گو آزاد رہندی تے روڑے مار کے مینو اڑاواں دو نا ہاتھ جوڑ کے عرض کرنا چاہنا اس جماعت نو ٹکڑے ٹکڑے نہ کرو ایک میرا پیغام ہے فقیر دا ایک ہو کے رہ جاؤ روڑے مار کے مینو اڑاواں دو نا پاویں خوش رہندی یا ناراض رہندی غرض کدے بھی کسے دی نہیں اڑدی ویلے لنگ جاندے گل یاد رہندی آخری شیر سنو توجہ دے نال سننا ہے حشر دے معاملے بہت مشکل تلسی نگد سودا نہ ادھار ہو سی ساک سین کرا بتاں دور اوسن کوئی کسے دانا غم خار اوسی تے ماں تی کولوں تی ماں کولوں تے بیٹا باپ تو پیا فرار ہو سی اس دن بچے گا اوہی منظور میاں جیڑا نبی دا تابے دار ہو سی جیڑے جیڑے نبی دے تابے دار بیٹھے نے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ السلام علیکم